نبی پاک دی شان بیان کرنی طاقت کن زبان کسے انسان نہیں او لکھاں شاعراں نے شروع تعریف کیتی طاقت کسے نوں توڑ جڑان دی نہیں تے میں جیت کیا دینار اکھاں ہر مکری اس دی شان دی نہیں او لکھاں شاعراں نے شروع تعریف کیتی او طاقت کسے نوں توڑ چڑھان دی نہیں شکل جمدیا دعاں دی ہے کو بچا ملدا شیر نہیں ہو سکدا تے سو سال بلے وچ جنگلاں دے ہو شیرانگ گلے نہیں ہو سکدا تیرا پتا اللہ رب آپ آنکھے زبر تو نہیں ہو سکدا من کرے لیدا ہوئے میرے جنت ہو تیرے تو ایڈا نے ہو سکدا